ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم اے جی اج دے نویں ولاگ دے وچ تے اج دی نویں ویڈیو دے وچ۔ تے ولاگ پورا دیکھنا وا، انشاءاللہ، انشاءاللہ تہانوں بہت زیادہ ودھیا لگو گا۔ تے تہانوں دکھاؤندے آں اج اپنی روٹین کہ اپنا دن کداں گزردا وا۔ موسٹلی ساریاں نوں پتہ ای اے، میں روز کہنا کہ آپاں کی کردے پئے آں تے اج کی کرنا، کیونکہ میں پچھلے ولاگ چ دس دینا ہندا۔ تے سب توں پہلے جی، ایس ٹائم جو صبح صبح the time ہندا، فیر تہانوں پتہ جیہڑا سٹارٹ مال ڈنگر توں ای لینا آپاں۔ تے توں مال ڈنگر نہیں ہیگا، میں ویسے تینوں وکھایا۔ السلام علیکم جی ساریاں نوں۔ یار پٹھے کتر لئے، ہن لگے آں پان۔ ہاں۔ تے باقی مڑ سارے کم تہانوں نال نال وکھانے آں، کی کر رہے آں، کی کروں گا۔ ہاں، ایہہ اصل دے وچ اسیں لایا وا ایہنوں کہندے کراس ٹریکٹر دے نال۔ ایداں پٹھے کتر لیندے، کیونکہ یار نا پلیٹاں چلدیاں نہیں پئیاں، دھپ نہیں نکلی اج ایڈی، تے اوہ مشین تاں کر کے فیر چلدی نہیں پٹھیاں والا ٹوکا۔ تے اس کر کے آپاں نا ٹریکٹر نال لا کے کراس پا لیا سی۔ اک تے سانوں آہ ساڈے بچے لے گئے، ماشاءاللہ چنگے وڈے ہو گئے آ۔ اوہ آہ حامی والا نہیں گا، اوہ دیسی جیہا، اوہ بلائلر آئے تے ہے نا۔ ویکھ یار، ہیں، ایہہ نال رہ کے پل گئے نیں تے ہن نوں کسے نے چک جانا سی ایہہ۔ اوداں نا پھڑ پھڑ کے مار دینا سی۔ ہے نا؟ بہتی دیر پھڑی رکھے نا چوچا چھوٹے نوں، ہاں، ہاں۔ اوہ فیر مر جاندا، پتہ نہیں کی مسئلہ بندا۔ اچھا۔ ہاں۔ ایہہ تینوں نہیں پتہ وی کی بندا؟ یار، ایہہ سمجھ نہیں، اوہنوں توں چکی رکھے گا نا، ہاں۔ اوہ مر جاندا۔ کوئی وی چوچا وا؟ کوئی وی چوچا، اصیل ہیگا توں اینا کو لے لا۔ ہاں، ہاں۔ اوہنوں توں منٹ بعد چک کے کدی ایں رکھ، چک کے ایں رکھ۔ ہاں، ہاں۔ اوہ آوازاری تے سدا مر جاندا۔ کی عذاب بن گیا میرے۔ وی میں تے ایویں ایتھے آ گیا۔ نہیں، واہ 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 ہو گیا۔ تے باقی سارے ویر بھرا کہندے سی وی ایہدے وچوں نا دو کی وقار نوں دے دیو، تے بھائی لازمی دیواں گے وقار نوں۔ اصل دے وچ ایہناں دا ٹھرک نہیں ہیگا اصیلاں دا، نہیں تے آپاں دے دئیے۔ لیکن میں وکاس نوں پچھوں گا۔ نہیں۔ اوہنوں کھان دا ٹھرک ہیگا۔ نہیں، میں پچھوں گا وکاس نوں، بھاؤ نوں پچھوں گا، اوہنوں ہندا وا تے اوہنوں پچھ لاں گے، جے اوہنوں ودھیا لگدے چاہیدے آ تے آپاں بھجوا داں گے۔ مرغی بہہ گئی آ پاڑے۔ تے فیر بہہ گئی؟ ہاں، ہن بہہ گئی تے چھ ست انڈے پئے نیں۔ لو جی۔ دو چار ہور انڈے لے آنے تے ایہنوں انڈیاں تے بٹھا دینا۔ لو جی، آہ نواں کم ہو گیا جی، مرغی جیہڑی اپنی بہہ گئی آ آنڈیاں تے۔ چشتی، توں پانی پی لے میرا بھرا۔ تے ہاں، میں چاہ وی لے کے آ یار چشتی واسطے۔ لو جی، تے باقی اللہ رکھے خیر سکھ۔ آہ جیہڑا کم شم آ، ایہہ وی کردے آں۔ باقی تہانوں پتہ کہ اج کل ولاگ دے وچ آپاں گلاں باتاں اینڈ تے لازمی کری دیاں وا، یا سینٹر دے وچ جیہڑیاں گلاں باتاں ہوندیاں وا، کم کردے ہوئے نال گلاں کر لئی دیاں، کچھ کمنٹس، کچھ اوداں گلاں باتاں جیہڑیاں ضروری ہوندیاں، اوہ نال دی نال آپاں کردے جاندے آں، کیونکہ گلاں تھوڑیاں تے کم بہت آ، اوہ وی ضروری آ۔ سو آہ جیہڑا کل ہو گیا سی، تہانوں جیویں پتہ، واڑا بڑا سوہنا بن گیا ماشاءاللہ، الحمدللہ۔ تے ہن آپاں جیہڑا آہ ہے نا جگہ، ایہہ سیٹنگ شوٹنگ ایہدی اج کرنی آ۔ ابو نوں ہو گیا بخار۔ مینوں کل کہندے سی شام ٹائم کہ ایہہ میں کروں گا، تہاڈے کول نا پراپرلی کھچیا نہیں جانا ٹریکٹر نال، تہانوں سمجھ نہیں آؤنی وی ایہنوں کداں سیٹنگ کرنی اے، میں کر دوں گا۔ اج اوہناں نوں بخار ہویا ہویا وا تے رات دا ای ہویا وا، تے ہن پچھدے آں اوہناں نوں وی کی کرنا وا، آپ کر لین گے یا اسیں کر لئیے، مطلب وی آہ طبیعت ٹھیک آ تے آپ کر لین گے، نہیں تے فیر اوہناں نوں کہواں یار ساڈے ایتھے بہہ جاؤ کولے ساڈے، سانوں دسدے رہو وی کیویں کرنا، اسیں نال دی نال کردے جاندے آں۔ کیوں حامیا؟ شعر تیرا رہندا اج، شعر سناؤنا اے، ٹھیک اے؟ سارے بھائی تیرا شعر ای مس کردے آ، ساڈی تے کوئی بات نہیں پچھدا اے۔ لو جی، اللہ رکھے خیر سکھ تے کردے آں سٹارٹ، بس تہانوں دکھاؤندے آں اج the routine. لو جی، ریڑھی روڑھی کھچ لئی آ منڈیاں نے۔ تے بھائی موسم اینا زیادہ سوہنا بن گیا، مینہ نہیں آؤندا، اس گلوں کنفرم آ، کیونکہ کہندے وی اج نہیں پینا، کل نہیں پینا، پرسوں مینہ پین دے چانس ہیگے 80%۔ ہیں؟ اج ای پینا؟ پکی گل آ؟ جمعے نوں 40% سی چانس، کل سی 10%، اج کوئی وی نہیں سی، پر اجے مینہ پیا۔ ایہہ مینوں لگدا گوگل والے صحیح نہیں دسدے فیر۔ نہیں، صحیح نہیں دسدے۔ صحیح نہیں دسدے۔ ایدھروں جی بدلوائی ہوئی ہوئی اے واہوا زیادی تے اوہ سامنے چیک کرو، اج چودھری دی مکی نوں ہتھ لگا، چودھری لگا ہویا مکی وڈھن، وڈھاؤن لگا، چھلاؤندا پیا مکی۔ مکی پوری چزاہ دی سکی پئی آ۔ تے انٹروڈکشن وی میں ساریاں دا کراؤں گا اج دے ولاگ دے وچ، جیہڑا جیہڑا جی، جیہڑا جیہڑا بندہ بائی نیم، مطلب ناں لے لے کے دسوں گا، آہ فلانا فلانا بندہ اپنا آہ لگدا، جیہڑا ولاگ چ آئی جاؤ گا، آپاں اوہدے بارے دسدے چلاں گے۔ لو جی، سامان ہون لگ پیا سائیڈ تے سارا۔ آہ وی سیم صاحب چکو۔ سامان سائیڈ تے، تے ایدھر سامان وی آ گیا۔ آ گیا، کہندے رفو چکر ہو گیا سی منڈا۔ یار، آہ تیرا موبائل دی کمنٹ پڑھیا، بندے نے کہیا رفو چکر ہو گیا۔ میں کہیا حاضری لوائیے۔ نہیں، رفو چکر تے چل ایہنے کی ہونا سی، کم کار واہوا ہوندے آ اج کل۔ ہاڑ دا میں دسیا کہ تے 10 وجے توں بعد تے بندے دا ویسے ای مرن ہو جاندا نا۔ ایہی تاں رولا، جدوں کم the time تیرا ہوندا نا، یعنی کہ اودوں وی میں ویہلا ہوناں۔ مڑ کے دوپہر ہو جاندی، دوپہرے نہ توں آ نہ میں، کم والے آپاں ہے۔ نہیں، میں اج کل دوپہرے وی لگا رہنا، تینوں صحیح دساں تے۔ سخت محنتاں جاری اے۔ ہاں، لو جی، آہ کم ہو رہیا۔ پتر، ایدھر نہ سٹ، ایتھوں مڑ کے آپاں نوں دوبارہ چکنیاں پینیاں سیمیا۔ ہیں، ایتھے آپاں سیٹنگ کر کے درخت لاؤنے آ۔ تے آہ جٹو کر رہیا ایتھے، میں تاں حیران آں۔ ایہدی تے مکی چھل ہون دی طرف۔ ایہہ صرف چاہ پانی تے، اج چاہ پانی لئی جاؤگا اوتھے۔ مکی وڈھدے پے گئے آ۔ تیرے اگے نے کہیا نا پت، جا کے چھلیاں گن اوتھے اپنیاں۔ ہاں، چھلیاں گن، بندے پچھوں چھلیاں نہ چک لین، ہیں حامیا؟ نہیں کہندے۔ لو جی، دھپ نکل آئی آ تے سٹارٹ کر دئیے۔ ایہہ لگا کم کردا، نکل آئی دھپ۔ کوئی نہیں، اللہ خیر کرے گا، فیر ہو جانا جھڑ۔ تے نمی نمی ہووے نا بارش، آئے ہائے ہائے۔ ایہہ نہیں ہونی۔ نکڑویں ای آ۔ نکڑویں ای آ۔ چلو جی یار، گلاں ہوندیاں رہنگیاں۔ سامیا پاسے ہو جا پتر۔ لو جی، بسم اللہ دی برکت۔ سامیا پوا یار، ہل ہل سدھے کرو، وے چوری نے کل پٹھے کر تے اتے بہہ کے۔ چاچو بیٹھا ای اتے، فون کرن بیٹھا ای تے اوہ چل۔ کرسی بنا دو، نال بیلٹ لا دو، بنھ تا ایہنوں فون سنن واسطے۔ ایہہ ہارڈ ورکنگ۔ ایہہ ہارڈ ای ہونی اینی پرانی۔ ہارڈ ورکنگ اے، مٹی وی ہارڈ آ۔ اوہ گاں ای لا، اوہ۔ اوئے ایدھروں اے لا پہلے۔ مانا سدھے لوا یار۔ پا سکدا یار۔ ہاں، وان چک دے یار۔ آوے ایہنے سٹ کے نا ایکسل توڑ دینا ایہنوں۔ او پراں کر دے، پراں۔ پے تھوڑا جیہا۔ ایہہ ہارڈ ورکنگ ہو رہیا، کیہڑا ورکنگ ہو رہیا ایہہ؟ ہارڈ ورکنگ ای۔ ہارڈ ورکنگ ہو رہیا۔ ماما، ساڈی دادے دی جیہڑی ہوندی آ نا، پشتاں والی جیہڑی، اوہ آ ٹبی ساڈی۔ آیا وراثت ساری سٹن لگا نا ہن توں۔ دھیان رکھیں پت۔ میں کہیا تہاڈی وراثت آ جو ٹبی سی، گاں سٹن لگا جیہڑی۔ دھیان رکھیں۔ ایہہ وراثتی ٹبی ڈھا دینی آ۔ ایہہ دادا نے نکلنا وے تھلوں۔ دادا نی نکلدا۔ آہ پھاڑا ای ہے نہیں گا۔ خیر۔ آ لے وڑ گیا۔ اوئے ایدھر لیا یار۔ اج میں کم کراؤں گا تہاڈا، تہانوں پتا لگا کم کداں کرنا۔ لایا لایا۔ میں تھلے نہ آئی ٹریکٹر دے۔ Come back, come back, come back, come back. اوئے ایہدی نہ منیں۔ کم بیک، ایدھر سٹ۔ گھردیاں نے نہیں مننی ایہدی تے۔ پتا کنی سکی آ، کنی پرانی ٹبی آ۔ تائیاں نے کتھوں لوائی آ؟ تہاڈی وراثت ای چنگی آ۔ ہاں۔ ایہہ وی اک تہاڈا اگے پھاڑا ٹٹا ہویا۔ ہاں، باقی توں تڑا دینا۔ وراثت ای چنگی نہیں، باقی چھوڑ، اینی جمی پئی اے۔ باقی توں تڑا دینا۔ لے آندا ایہہ۔ ہیں؟ اوہ گاں وی لے آندا۔ بس ایویں ای۔ Come back. ایتھے پار آؤن دے، آؤن دے، آؤن دے، آؤن دے۔ بس۔ اندر ہے نا پچھے۔ بس، بس۔ پچھے نوں نہ ریڑھ دیں۔ ٹائم آ ہل صحیح لگدے پئے تھلے، مینوں ایہہ دس، توں اکو جیہا آ؟ نہیں۔ آ میری سن لے گل۔ ہاں۔ آ ہولی مارنے آ، مینوں شک آ وی ایہہ تھلے خزانہ ہونا تہاڈا پیا بابیاں دا۔ آڑے وڈے ڈھم آ نا، دھیان نال بنھنے وچ کتے اوہ گھڑا ہوندا نا، گھڑا، گھڑا کوئی اوہ کجی نکل نہ آوے تہاڈی۔ دیگ نکلنی آ سونے دی۔ ہاں، دھیان رکھیو، میں تہانوں تے میں پتا کی سوچیا سی؟ جو گھر دا کرتا دھرتا میں بن گیا نا، ہاں، ایہہ اودوں میں اودوں ڈھاؤنی آ ایہہ۔ تے اج آپاں ڈھا گئے تے ایہدے وچوں یش ای ہوؤگی ہن۔ یش ای نہیں سمانیا۔ اللہ دے بندیا، ایہہ جیہڑے پرکھاں نے کمائی سانبھی آ نا، تے اوہدی عیاشی کرنی آ جاواں۔ اوہ نکل آئی جو۔ اوئے آ نکل آئی، سونے دی اٹ نکل آئی آ۔ آ لے۔ اٹ نکل آئی آ۔ آ میں کہیا سونے دی اے، ایہہ تاں ہن والے زمانے دی اے تے پرانی وی نہیں گی۔ لیلنڈ دی اٹ نکل آئی۔ لیلنڈ دی آ۔ ساڈا بہت دبیا۔ پٹو پٹو، اج کڈھ کے جانا۔ اٹاں دا سونا ساڈے کول بہت آ۔ دادے تہاڈے وپار کردے سیگے۔ ہیں؟ اپنے ورگے وپار کردے سونے دا۔ ہاں۔ او رک جا، رک جا۔ لو جی، کم نبڑ چلا وا۔ کتھے نبڑ چلا؟ آ کنی ڈھک گئی آ۔ ایتھے سانوں شک اے اوہ شاید ایتھے۔ ایتھے؟ ایتھے شک آ سانوں۔ آ روڑے تھلے آ نکلے آ وڈے وڈے ڈھم۔ ہے نا؟ ایتھوں لیا کر کے ایتھے پایا ہن۔ میں توں نہ تھلے آئیں، اوہ لبھدا لبھدا او میں نہیں آؤندا تھلے، اللہ دیا بندیا۔ ہولے یار۔ سوارا بندہ کدے چھیتی مردا۔ میں بھجی، بھجی، بھجی۔ چھڈ دے تھلے، چھڈ دے ہن۔ او ماما ٹٹ جو گھڑا۔ بس، بس، بس۔ او جی، آ کراہ کرو پھیرتا تھوڑا جیہا، اوہ پرے نوں مٹی کھچ لئی آ تے ہل اک واری دوبارہ آپاں فیر لا تے آ ایس جگہ دے اتے۔ آ ٹبی نا ذرا کی واہوا زیادہ سخت ہوئی ہوئی سی، تے تاں کر کے دوبارہ ہل لائے آ۔ ہن تاں پورے پیر کھبھن ڈئے آ وچ۔ اک واری تھوڑا ساہ لے لئیے تے فیر نا انشاءاللہ ایس ٹبی نوں ایتھوں چک کے ایتھے کھلاراں گے، کچھ اس جگہ تے، ایہہ جگہ دے اتے کھلاراں گے، سڑک تے سیدھ کراں گے تے انشاءاللہ ایہہ ہو جائے گی بالکل ٹھیک۔ اصل دے وچ نا جھڑ لگا وا، پر ویسے گھوٹو جیہا وا، ہم جیہا نئیں، جیویں کہندے ہوندے وی ہم وجا ہویا، حبس ہویا وا، اردو چ کہیے تے حبس، حبس، حبس۔ اوداں گھوٹو وجا وا تے گھوٹو جیہا ہویا وا، ہم وجا ہویا، تاں کر کے تھوڑا جیہا رولا بندا پیا وا۔ تے اک واری بس ساہ لے کے فیر ایہنوں کراہ پا کے کھچدے آں، ایتھے پدھر کردے آں، فیر اگلی دیندے آں تہانوں اپڈیٹ ایتھے انشاءاللہ نا۔ ہن رکھاں دا وی جیہڑا اج بندوبست انتظام کردے آں، تاکہ وی ویکھدے آں وی کدوں لاؤنا، کل لاؤنا، پرسوں لاؤنا۔ جداں ہی اپنی جگہ سارٹ آؤٹ ہوندی آ، جگہ سوہنی بن جاندی آ، فیر نال ہی رکھاں دا کم انشاءاللہ سٹارٹ کر داں گے۔ ایہہ آ وی اسیں آہرے لگے آں، ساڈے منڈے کہندے وخت نوں پایا توں سویر توں لے کے شام تک سانوں، ہیں اوئے۔ ہور؟ دوپہرے وی نئیں سون دیندا۔ ہیں؟ دوپہرے وی نئیں سون دیندا۔ دوپہرے سوں کے کرنا ہوندا؟ اوہ چیک کر۔ ہاں بھائی، جان تے بنی آ۔ ایہہ جھوٹی لا آؤندا۔ ایہہ جھوٹی لا آؤندا کہندا۔ اوہ میرے نال سیم فیر لگا رہندا، اصل دے وچ اوہ وڈا وا، ایہہ تاں چھوٹا وا۔ چلو بس ساہ لے کے فیر کر ویڈیو۔ ایمبر، ایمبر، ایدھر آ۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ شاباش۔ او جی ماشاءاللہ اپنی ایمبر بہت سیانا ہویا ہویا بچہ، بڑا سیانا بچہ ہویا وا۔ ایدھر تے ایہہ سیانا ہویا تے اودھر ساڈیاں گاواں کملیاں ہوئیاں پئیاں وا۔ میں کہیا سی ساہ لے کے کردے آں، اس توں بعد جھٹ بہہ گئے تے اس توں بعد اینا ذلیل کیتا سانوں ایہناں گاواں نے۔ آہ لو جی، آہ جھٹ پچھوں بانس توڑ کے تے باہر آ جاندی اے۔ آہ فیر ایہنوں لا کے تے پرے ہٹے آں تے فیر بانس توڑیا تے فیر باہر آ گئی۔ جٹو، فیر باہر آ گئی گاں۔ اوہ جیہڑا بانس بھن تا فیر اوہنے۔ یار ایہدے وچ لاؤ۔ ہیلو، چشتی نوں کہیا، فیر آ گئی باہر۔ گاواں جیہڑیاں وا آپاں ٹیکدیاں نئیں پئیاں، پتا نئیں ایہناں نوں کی رولا وا۔ اصل چ اندر وی پٹھے پائے آ، باہر تھوڑا نیڑے آ گئے، اوہناں نوں لگدا وی واڑے چ ہی آ۔ تے جیہڑی کھرلی ساڈے واڑے پئی آ، لیکن اوہ ہن وچارے لا تے نا بانس تے تھوڑا جیہا رولا بنیا۔ باقی مکی چھلدے پئے آ چاچو دی، مکی چھلن دا اودھر جانا پیا میں، اوتھے اپنا ٹریکٹر تے ٹرالی کھڑے آ۔ مینوں سی وی کراہ اج وجنا نئیں گا، کیونکہ ٹرالی دے وچ مکی لدنی آ تے لیکن اوہ لیبر اپنی کہندی اے بائی ہونی وی سویرے جیہڑا نا مکی لداں گے، اج رہن دیو۔ تے میں کہیا فیر اج وی جدوں رہن ہی دیندے آں تے فیر آپاں ٹرالی لا کے کراہ پا لیندے آں، جیہڑی سیٹنگ بندی آ اونی کو مار لئیے۔ تے گرمی بہت زیادہ آ، حبس بہت زیادہ، ہم وجا ہویا، ہلکی ہلکی وچ ہوا وگدی آ، پر ہوا لگدی لُگدی کوئی نئیں۔ تے باقی یار نا اک چیز سی چھوٹی جیہی، اکثر بھرا میسج کردے پئے سی وقار بارے، تے وقار بالکل ٹھیک آ، الحمدللہ، شکر الحمدللہ، بالکل ٹھیک آ۔ ہاں، اک چھوٹا ایشو بن گیا سی اوہدا، تے کچھ لوکاں نے تماشا بہتا ہی بنا لیا اوہ گل دا، گل دی لل بنا لیندے ہوندے، جیویں تہانوں ساریاں نوں پتا۔ تے اوہ گل دی لل بہتی بن گئی آ، گل تھوڑی ہوندی آ، ودھا بہت لیندے لوک۔ سو اوہ چیز، باقی ماشاءاللہ بالکل ٹھیک آ۔ سو باقی آ گئے آپاں مکی دے وچ، تے مکی وڈھی گئی آ، ہو گئی لمی ساری دی ساری۔ لو جی، آہ ٹانڈ آ، ایہہ مڑ کے ٹانڈ وکنی آ تے 11,000 نوں کلا۔ لو جی، مکی چوری دی چھلی تے ودھیا وا۔ ٹھیک آ، ماشاءاللہ۔ لو جی، جٹاں دے گھرے فصل آؤنی اے۔ توں مینوں پہلاں نئیں دسیا؟ تسیں بھائی پہلاں نئیں دسیا، میں اودوں دا انتظار کری جانا۔ میں کہیا چل ہن وی چاچو کہندا سویرے ہن لدنی آ۔ میں کہیا وی پہلاں مینوں توں بھائی رکھیا وی ٹریکٹر ویہلا نئیں۔ فرسٹ ٹائم لدنی آ۔ چلو کوئی رولا نئیں، سویرے لد لیو۔ کوئی لگدا وی پورا ہے نا بھرا، مکی وڈھن دکھوں تے اس کاہلی آ۔ لو جی، منڈے اپنے ماشاءاللہ لدی جاندے آ۔ تے ایدھر ٹرالی آ، ایہہ کھڑی آ جی ٹرالی سندھو جٹ بردرز 4612 ایل۔ ایہہ چاچو دے جیہڑے سالے آ، مطلب اپنے جٹو ہوناں دے مامے، ایہہ اوہناں دی آ ٹرالی، اوتھوں پا کے لیائے آ۔ ہن آپاں ٹریکٹر لے جائیے، جا کے کراہ پا لئیے۔ لو جی، آہ کھڑا کراہ ٹریکٹر دے مگر تے آہ کر تی آ پدھری۔ ہیں چشتی؟ ہاں، کر دتی پدھری کری۔ اچھا، ہلے پوری نئیں ہوئی تاں۔ ہیں بئی؟ یار، آ مار کہی لیا تا، پدھری کر ساری کہی۔ بھا جی، کہی نال میں کر دینا، مینوں پتا وا کہ کتے کتے ہن کراہ وجنا تے باقی تے کہی نال پدھری ہونی نا، کہی نال نئیں، سوری، کہیاں نال۔ کہیاں، نئیں، کہی نال۔ نئیں نئیں، کہیاں نال۔ یار، میرا یار بی پی لو یار۔ ویکھ کے وی کم بہت ہویا پیا ایدھر۔ نئیں او یار، گاں بڑا یار ایویں ذلیل کیتی کھڑی، منٹ بعد ٹپ جاندی یار۔ آہو یار، اوہنے تے واقعی ای نا، اصل دے وچ جیہڑا لایا نا کل بانس، گاواں نوں عادت نئیں ہیگی۔ ایہناں دے جیہڑے آہ بانس لگے، ایہناں دی عادی آ، مطلب گاواں جیہڑیاں ساریاں۔ تے آہ ہن نا، ایہدے وچ آپاں لاتا سی آہ جیہڑا پلر جیہا کر کے آ پاوا جیہا، تے ایتھے جیہڑا کم خراب ہویا پیا وا، ایدھروں ٹپ جاندیاں وا، گل نہ کوئی بات ہے۔ آہ ویکھ وی دا تے کھڑیاں، ایتھوں اگے ٹپدی سی، وچوں دی لنگھدی سی۔ آہ ویکھو نا، بانس دے ایداں لت مار مار کے کباڑے کیتے تے آہ وچوں ٹپیا ای تے مڑ کے ایہہ ایتھے لاتا تے ایدھروں دو چار واری ٹپ گئی آ۔ ہن نا سیم تے ہمدان گئے ہوئے آ شہر نوں ماڑا جیہا، تے اوہ آؤندے آ، جداں ای اوہناں نوں کہنے آں وی یار ایتھے نا اک پول جیہا اپنے کول پیا اوتھے، تے اوہ ایتھے پول گڈ دیو۔ تے باقی جی اللہ رکھے خیر سکھ۔ آہ تاں بڑا سوہنا بن گیا نا، ایتھوں چیک کرو ذرا، آہ تھڑا جیہڑا نا بڑا صحیح بچ جوگا۔ ہن نا برابر ہو گیا بالکل ماحول۔ تے ایتھے جیہڑا وا آپاں ہن آہ جیہڑا جتھے جتھے فرق لگدا وا، اوتھے آپاں مٹی نال سیٹ کر دینا وا۔ تے آہ جیہڑا وا ایدھروں مٹی کھچ کے لیانتی میں ساری، آہ ایتھے نال لائی آ۔ اوہدا ریزن ایہہ آ وی جیہڑی آہ جگہ نا، ایہدے وچ آپاں ایہنوں برابر پدھری کر کے ایتھے لاواں گے رکھ ایس جگہ دے اتے انشاءاللہ۔ کل نئیں تے پرسوں، نئیں تاں سویرے ای۔ کنفرم نئیں وی کدوں ایہہ، امید تے ہیگی وی ہنے صحیح کر لاں گے جنی کی ہو سکی، ہو سکدا وی ساری کر لئیے۔ تے میں ہن ہے کلا واں، چشتی دھاراں کڈھن ڈیا وا، سیم تے ہمدان اودھر گئے آ۔ سو کلے نوں کرنی پینی، ویکھو کنی ہوندی آ۔ سو جنی ہوئی تے اونی آپاں کر لینے آں۔ ایہہ آ وی محنت بڑی ماشاءاللہ لگدی پئی آ سوہنی۔ چلو ایہہ آ وی روٹین بڑی ودھیا بنی، سوہنی بنی آ، محنت لگدی پئی آ۔ خوشی وی ہوندی آ جدوں تسی محنت کر کے کوئی چیز بنا رہے ہوندے او تاں اوہ سواد آؤندا۔ جیویں آہ ہن کرتا وا، آہ مٹی سویرے ایدھر کھچ کے لیانتی سی، ایتھوں کھرلی چل گئی آ، اوہ اوتھے بچیاں دی، تے بس آہ مجھ تے ایدھر گاں رہ گئی اک۔ اوہ کھرلی تہانوں پتہ آپاں اوتھے دے کے آئے سی، بانیاں دے کے آئے جیہڑیاں، تے اوہ کل لبھ جان گیاں انشاءاللہ، تے کل لیا کے تے ایہہ وی سارا اوتھے شفٹ ہو جائے گا۔ تے فیر آہ جگہ دے اتے سٹ کے مٹی سوہنی بڑی پدھر کر کے اوہ اوتھوں بوہے دے وچوں پاواں گے پیپ اینوں، تاکہ جیہڑا گھر دا پانی اے، جو ویہڑا ووہڑا دھوندے اپنے گھر والے، یا پیپ لتھدا تے پانی آؤندا یا مینہ دا پانی، اوہ پیپ راہیں باہر نوں ایتھے چکڑ چکڑ توں کم بچ جاوے۔ تے لو جی، آہ ہو گیا وا۔ ایمبر رانی ماشاءاللہ سکون نال پھردی۔ ہن آپاں کہی چکیے، کہی چک کے تے ذرا کم نوں جڑیے۔ آہ نکراں تے چشتی بنھتیاں وا۔ ہاں۔ آہ تھوڑا جیہا رولا وا، ہے نا؟ ہاں۔ ایتھے مٹی تاہیوں چاڑھی سی اودھروں لیا کے وی ایہہ نا، کیوں وی؟ ہاں، تیری۔ مٹی میں کہیا میں تاں چاڑھی سی۔ ایہہ مڑ کے گھٹ جانی آ ایدھروں۔ نئیں نئیں، صحیح آ۔ چل تھڑا بنا دے سوہنا جیہا۔ فیر؟ فیر کی، فیر یار اوہ نا کے سامنے اتے یار۔ بی پی لو ہو گیا؟ بی پی یار لو ہویا کھڑا اے، گانج کیتی کھڑی۔ کی کیتی کھڑی؟ اوہ ویہڑ کیتی کھڑی اے۔ ویہڑ نے بی پی لو کرتا ای؟ ویہڑ نے کر دتا اے۔ او یار۔ لو جی، چشتی دا ہو گیا بی پی لو۔ او لون پی۔ اوہ والی ویکھ، اوہ دوسریاں وی اوہنوں ویکھ کے تیار کھڑیاں نیں باہر نکلن نوں۔ آہو۔ وی اسی وی اوس کھرلی چ کھائیے، پتہ نئیں اوس کھرلی چ کیہڑا کستوری پائی اے۔ کستوری پائی ہوئی آ۔ کوئی نئیں۔ چشتی۔ ہاں یار۔ گرمی بڑی آ۔ گرمی ساریاں واسطے بڑی آ۔ میرے واسطے ہلے ہن بہتی اے۔ اچھا۔ پچھنا توں۔ ہور سمو اے سی ہیٹھ۔ میں کدوں سونا، دس ماڑا جیہا۔ پتہ نئیں، میں وی کدی نئیں ستا جے توں نئیں ستا تاں۔ اوئے جدوں دا کم شروع ہویا، ہاں، اودوں دا تے میں لاگے نئیں لگا اندر دے۔ اچھا۔ پتہ کی آ؟ اوہ 3-4 وجے جدوں باہر نکل گئے ہوندے نا، ہاں، اوہ موت دیہندی اے۔ لو جی، اودھر کہندے بےبے آ گئی اے۔ ہیں بئی؟ ہاں جی۔ ہاں، کیہڑے کم چ لگا واں؟ کی صورتحال آ؟ بہت صورتحال تیرے منہ تے دسن ڈئی آ۔ کداں؟ وی گرمی نال بس ہوئی آ۔ اوئے بےبے، بہت برا حال آ۔ میرا پت تے ہلکان ای ہو گیا۔ ہائے۔ صدقے جاواں۔ نئیں، میں نا ہن کردا پیا، دیکھو نا، سوہنا بن گیا نا۔ وی تھاں بڑا سوہنا بن گیا ہن۔ منجے ایتھے میں 15 ڈاہ لو۔ اگے اک نکی جیہی ٹبی لائی سی۔ آہو، لیکاں لائیاں ہوئیاں سی۔ ہے نا؟ ہاں۔ ہن صحیح نئیں؟ سوہنا ہو گیا، اوہ وی مال جیہڑا توں اوتھے لے گیا، اوہ وی بہت سوہنا ہو گیا۔ بس اوہ ہلے چشتی دا بی پی لو کیتی کھڑی گاں۔ ہاں، کیوں؟ اوہ ویکھ پرلے لگی اک۔ اچھا۔ آ ویکھے نا۔ لیندی اے نا سنگل۔ اوہ توڑ کے۔ اج بی پی لو نئیں ہویا، اوہدا چڑھیا بی پی اج دماغ نوں۔ کداں، گرمی کرکے؟ گرمی، دھپے رہیا نا ساری دیہاڑی وچارا۔ ہاں، ہاں۔ تاں کرکے۔ باقی اوہ مکی نوں لگے سی، تاں کرکے وی ہو گیا۔ ٹرالی ٹرولی لین گیا سی نا، تے اوہدے نال دھپے رہیا، پیا نئیں نا۔ جدوں دوپہر نوں بندہ ریسٹ کر لوے نا تھوڑی جیہی، فیر ذرا دماغ کھل جاندا وا۔ آہو۔ سارا دن تے وچارا دھپے رہیا۔ ایہہ وی گل آ۔ ہاں، ایمبر ساڈی سانوں کہندی آ کہ ساڈے نال گلاں کرو۔ ساڈے کول ٹائم ہے نہیں گا ایہدے واسطے۔ ساڈے کول تے اج کل ٹائم نہیں ہیگا پت، 7-8 دن ای ہو گئے آ۔ ایہہ میرے پت دی رانو آ۔ ہیلو، ایہہ نونے کی آ پت؟ ہاں جی، تیرے کول روٹی منگدی بیبے۔ ہاں، روٹی اس صبح دی پائی نہیں ایہنوں میں۔ ہاں، توں ویہلا آئی نہیں بیبے۔ ہے ای نہیں سی روٹی، میں پکائی نہیں اینی سی تے اوہ تاں کر کے۔ پوریاں آئیاں؟ ہاں، پوریاں سوریاں سی تے اج میں پا کے جانی ہن ایہنوں پکا کے نا، فیر کھوا کے جایو۔ ٹھنڈی کر کے۔ ایہہ مٹی آ ایہدے وچ، ایہنوں پسینہ کتھوں آیا وا؟ بیبے، پسینہ تے گرمی بڑی آ نا، ویسے آ جاندا وا۔ تے آہ ویکھ نا، ایہہ لیٹ ہٹی آ۔ نہیں نہیں، پسینہ آ۔ بیبے، پسینہ وا، گرمی بڑی آ نا۔ اگے 2-4 دن چھڈی سی تے اوہ جدوں چھڈی تے اوہ پسینہ بہت آؤن لگ پیا۔ بھجدی بھجدی کددی سی، تاں کر کے فیر ایہنوں میں ایدھر ای ڈک تا۔ نالے اج بہت گرمی آ، اج انگوراں دی کھنڈ پا کے ایہنوں ضرور پانی پیا ہن دورہ بھر کے۔ ہاں، سیم آؤندا بیبے پینا، میں تے ہن آہ کم لگا، ویکھ لو نا۔ سیم نوں اوہدا بہت کم پیندا وچارے نوں۔ اوہنوں آہ جان آؤن والا تورے پھیرا بہت اوہدا۔ ہاں، نہیں، گھر دا وی بتھیرا۔ گھر دا وی کردا وا۔ یار، گلوکوز لیاویں نا یار، دو کو ڈبے یار۔ ہیں؟ گلوکوز لیاویں نا۔ گلوکوز توں کی کرنا؟ یار، پیونا اے، ہور کی کرنا اے؟ بیبے، سانوں کچھ بنا ای دیو مٹھا پانی۔ ہیں؟ نمبو والا سواد آ یا دوجا روح افزا؟ جیہڑا مرضی، جیہڑا کہو گے پیا۔ روح افزا پئی آ؟ ہاں۔ لے، ہاں، لال پینا کہ چٹا؟ ہاں؟ ہاں، چاچے وی پینا، کھالا نمبو والا لے آ۔ ساریاں لئی بنا لینی آ۔ چلو، نمبو پانی بناؤ۔ ہیں؟ اوہ لال رنگ ای آ، اوہدے چ کی آ؟ کچھ وی نہیں۔ ہاں، صحیح اے، ایہہ تے ویسے گل صحیح اے۔ لال۔ وقار دے ابے طرح، اوہنے آکھیا، وقار نے آکھیا وی نا ابا، دو کوئی بکرے دیندا وا تے اک توں رکھ لویں تے اک اگلے وڈا ہو گیا تے اک اوہ لے لین گے۔ ہاں۔ تے اوہنے کہیا، پراں دفع مار، رکھ لئیں، میں ایڈا ای ویہلا واں۔ آپدیاں چار لینیاں۔ ہاں، اوہنے آکھیا، میں ایڈا ای ویہلا واں۔ وی لوکاں دیاں دیہاڑی تے لئیاں۔ ہاں، اوہ اپنے۔ میں کہیا، گل سرے دی کر گیا۔ آہو، اپنے والا حساب ای آ کہ۔ یار، پیپ لے آواں چوہدری۔ ٹھیک اے بائی جی۔ تے موٹر چلا کے تے چھڑکیے پانی۔ چھڑک لا۔ ایہنوں بہہ دیئے۔ ہاں، نال دی نال میں کری جانا، نالے ہوندا نمبو پانی۔ ہاں، نالے اوہ آؤندا تے مڑ یار ہوری پی کے جاسن نا، ہن تھوڑا لا کے تاں ماڑا موٹا کردا۔ ہائے ہائے صدقے، ہائے صدقے، کم آ گیا ای چشتی نوں۔ یار، شالا بندہ بیمار وی نہ ہووے۔ کیوں؟ ایہہ وی نہیں ٹردیاں پئیاں۔ ایہہ بہتے نخرے چ آ گئیاں۔ ہیں چشتی؟ ایہہ پیسے ہن چشتی تھوڑے دن چھک کے سانوں لے جا۔ ہاں، چک کے لے کے جا۔ میری طبیعت ٹھیک ہووے تاں تیرے کول لا کے بچوں۔ لو جی، آہ دیکھو ذرا ایدھر۔ اج میں تھڑا بجھدا پیا نا، نکراں کڈھدا پیا ایہناں دیاں۔ اللہ رکھے خیر سکھی، نکل جان گیاں۔ آہ تے میں کڈھتی تھوڑی تھوڑی۔ ایتھے ہن لاؤنے رکھ انشاءاللہ، ایتھوں تک۔ لو جی، آ گیا نیمبو پانی۔ آہ لے لو نیمبو والا پانی۔ واہ، شکنجوی۔ اوہ کچے نیمبو ہوندے نا اج کل۔ ہاں، ہاں۔ کیہڑا ایہدے وچ بی اے، بی توں بغیر آ نیمبو۔ ہیں؟ توں آہ پی کے اتوں چھلاں چوپ لویں۔ ہن ٹھیک اے۔ فیر آرام آ جاؤگا چھیتی۔ چھلاں اتوں چوپ لویں، اوہ میں سٹیاں نہیں، ہلے پئیاں ای آ۔ آہو تے پت، اوہ زبان لا لا کے چٹی جائیں۔ چشتی۔ دیو بیبے، پا کے پا دیو، پا دیو۔ بسم اللہ۔ لے۔ کینڈی، اے کینڈی، کینڈی۔ کینڈی تاڑی آ۔ ہلے نا، اصل دے وچ تاں گرمی دے چل نال نال نا مال دے تھلے وڑ جاندی آ۔ اسیں کم لگے آں، سیم ہے نہیں گا ایس ٹائم نا، ایہنوں باہر کڈھ کے تورا پھیرا واہوا کرا دئی دا۔ اوہدے اندر ای ہوندی آ ایہہ، کیونکہ جالیاں لگیاں ہوئیاں، ایتھے وی جالی آ، اودھر وی وڈا کھپا وا، ہوا آؤندی رہندی آ، پرلے پاسے وی کھڈیاں چ ہوا ہیگی آ۔ تھلے ریتو سٹی ہوندی آ، ٹھنڈا ہوندا اندروں کھڈا نا۔ ہاں جی، ہاں جی کینڈو، ہاں جی، کینڈی، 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 کینڈی۔ آہ گندا، ایہہ گندا اے۔ ماشاءاللہ، ساڈا کیوٹ بچہ وا۔ لو جی، بس اک واری آہ نبیڑ کے تے فیر اگے ودھدے آں۔ گلاں وی بھلی جاندیاں، بولیا نہیں جاندا۔ صحیح ہو گیا۔ آہ تاں بالکل ہو گیا کم فٹ۔ کیوں چشتی؟ جمبو نہیں ہو گیا ماحول ہن؟ جمبو ماحول ہو گیا۔ تے ہن ایتھے لاواں گے رکھ۔ اچھا، آہ رہ گیا تھوڑا جیہا پٹن والا جگہ، ایہنوں سویرے اوہناں پٹ دینا آپاں۔ کیہدے نال؟ کہی نال پٹ داں گے۔ چلو، کہی نال پٹ لاں گے تے ایہدے نال نال وی آپاں یار بکیناں نہ لا دئیے نال نال۔ چوہدری، ایتھے آپاں بکیناں لائیاں تے آہ جیہڑیاں اپنیاں نا، آہ بکیناں، آہ بکیناں نہیں، آہ میناں جیہڑیاں وا۔ ایہہ نینا مینا ایہناں نے کھا جانیاں۔ ایہناں نے کھا جانیاں۔ آپاں لاؤنے آں ایس پاسے، ایس پاسے لا دینے آں۔ اپنے کول دو واس پئے آ، سیم ہوندا تے اوہ گڈالے نیں وچ۔ تے آہ جگہ جیہڑی نہیں اپنے کول، آہ وا ایہدا فرنٹ، ایہہ آپاں کور کر دینے آں کسے چیز دے نال۔ چوری کی کیتا جی؟ کی کیتا جی؟ تباہی لا دتی۔ واج لتھ گئی میرے کول، میں کی کراں ہن؟ اوکے وچ شکر بنھے نیں۔ ہیں؟ اوئے اوہ نہیں، اوہ جدوں میں کرا بیک لگایا نا سپیڈ دے وچ، اوہ پچھوں ایں ہل کے وج گیا وچ۔ جاندا کیتا۔ تے چوہدری سویرے بکینا، توت، ہاں۔ ایداں دیاں چیزاں لائیے۔ ٹھیک ہو گیا۔ کیونکہ اوہ زیادہ چھاں وی دین گیاں۔ کیوں چوہدری صاحب؟ بھائی، میں مکی وڈھ رہیا سی تے اوتھے نا گمیاں کھڑیاں وا، توت کھڑے آ، تے اوہ صبح نا تسیں پٹ کے لے آؤنے تے ایتھے لا دیو تے بڑے سوہنے لگن گے۔ کنی دیر دے وچ تینوں لگدا وی اوہ ہو جان گے نا؟ تقریباً 6 مہینیاں دے وچ درخت تیار ہو جان گے۔ مطلب صحیح ہو جان گے؟ مطلب صحیح۔ اوتھے مطلب کتھے لگیاں وا وچ اوہدے مکی دے؟ میں کل آنا سویرے فرسٹ ٹائم، میں تہانوں دکھا دیاں گا بھائی۔ نہیں، سویرے جے توں پٹ کے وکھا دیویں سانوں تے فیر وی اے۔ میں پٹ کے وکھا دیواں، میں پٹ کے دے دوں گا۔ بس ڈن۔ ککر وی پٹ کے اوہ ایتھے لے آؤں۔ ڈن ہو گئی۔ ککر ہی لے گیا وی سانوں، اللہ دی قسم اے۔ یار، ککر ایڈا کو سارا ہیگا سی اینا کو۔ ہاں۔ ایہنوں میں سدھا کیتا، 4-5 دن پانی پایا، ہن ایہہ فٹ ہو گیا، ایڈا ہن ہو گیا۔ چیک کر، اوہدے کیمرہ مار نا، اوہناں نوں وکھا۔ آہ ککر آ بئی، آہ کھڑا، آہ کھڑا چشتی دا ککر۔ ککر! علی دے کہنا کو ککر اے۔ ککر، اس بڑی چھاں دیونی۔ ایہنے کنڈے وی بہت دینے آ۔ آپاں ایتھے لاؤنے آں۔ اک آپاں ہن نا بوہڑ لبھ کے لیاؤنا یا پپل، پپل۔ بوہڑ۔ بوہڑ لاؤنے آں، بوہڑ۔ بوہڑ کتوں لبھ کے لیائیے۔ بوہڑ وی صحیح آ تے پاپولارا وی صحیح آ بھائی جان، سدھا جائے گا درخت۔ پاپولارا دا پتہ نہیں، پر جیہڑا بوہڑ اے نا، اک واری بوہڑ لگا ڈیرے تے، تے پوری اگلی نسل وی جا کے یاد کردی وی وڈیاں نے بوہڑ لایا سی۔ یار، کہندے نیں یار، اوہ بوہڑ والے ڈیرے تے جانا یار۔ اوہ کتھے ہیگا؟ اوہناں کہنا، اوہ یار ایدھروں جاؤ گے نا، جونے والے گھر توں اگے بوہڑ والا گھر آ، اوہ جی فلانا ڈیرے والا۔ واہ واہ چشتی۔ لو جی، اللہ دی سپرد انشاءاللہ۔ آہ تے اپنا بالکل ڈن ہو گیا وا، تھڑا سوہنا بن گیا۔ ہن ایتھے چھڑکاؤنے آں پانی نے تے سویرے چھڑکا لاں گے۔ کیوں چشتی؟ ہاں، کیہڑا ٹوٹا؟ اچھا، اوہ ایہناں نے وڈھ لینا، سویرے وڈھ لین گے۔ لو جی، آہ ہو گیا بالکل ڈن۔ تے ایہدے اندر سویرے پانی چھڑکا کے ایہدے اتے تے درخت سویرے جیہڑے آ نا، گمبیاں تے توت شتوت جیہڑے وی، مطلب، آپاں نوں ایتھے اویلیبل ہوئے آ، جیہڑے لگدا ہوئے وی چھاں والے پودے آ، اوہ لاواں گے، کیونکہ ایہہ بناواں گے تھڑا سوہنا بڑا ایتھے، تاکہ گانہہ جے کوئی اللہ نے اسباب لایا تے اوہ سارا پرلا تھاں صاف کر کے اوتھے لاواں گے آپاں گھاہ شاہ، بہن نوں سوہنا بڑا تھاں بناواں گے، تاں کر کے ہن ایہہ درخت آپاں لا دینے آں۔ تے باقی جی صبح پلانٹ لاواں گے انشاءاللہ، رہی زندگی تے کچھ لیا کے لاواں گے، کچھ لبھ کے لاواں گے۔ تے ہن دیو اجازتاں، ملدے آں سویرے نویں ولاگ چ، نویں ویڈیو دے وچ، کیونکہ گرمی بہت آ، اخیر بہت ہو گئی، اینڈ بہت ہو گیا۔ ملدے آں سویرے، دیو اجازتاں، رب راکھا۔